اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت وَيُطَهِّرَكُمْ تَطْهِيرًا إِنَّ اللَّهَ وَمَلَائِكَتَهُ يُصَلُّونَ عَلَى النَّبِيِّ يَا أَيُّهَا الَّذِينَ آمَنُوا صَلُّوا عَلَيْهِ وَسَلِّمُوا تَسْلِيمًا۔ سارے حضرات بآواز بلندوشی پڑھیے، الصلاۃ والسلام علیکہ یا سیدی یا رسول اللہ وعلی آلک واصحابک یا سیدی یا حبیب اللہ۔ نہایت ہی واجب الاحترام بزرگوں، دوستوں، نوجوان ساتھیوں، آئدہ یاسین جماعت المبارک جس کے اندر میں اور تسی حاضر ہاں، ماہ سفر دا اج تیسرا جماعت المبارک ہے، اور اج دے اس جماعت المبارک اندر شہزادہ مصطفیٰ راکب دوش مصطفیٰ دل بندے فاطمہ الزہرا جگر گوشائے علی المرتضیٰ، جو خود سید الاسقیاء نے اس ہستی دا تذکرہ خیر کرنا ہے جنہ نے لکھا مربع میل دی حکومت نانے دے دین وچ فساد روکن تو حضرت سیدنا امیر معاویہ دے حوالے کر چھڈی۔ اج اس ہستی دا ذکر کرنا ہے جن نے اپنے نانے نال کیتا ہویا وعدہ وفا کر چھڈیا۔ اج اس ہستی دا ذکر خیر کرنا ہے جن نے سب کچھ مصطفیٰ جان رحمت دے دین تو وار چھڈیا۔ اج اس ہستی دا تذکرہ خیر کرنا مقصود ہے کہ جیڑی ہستی سر دے والاں تو لے کے سینے تک مصطفیٰ دی تصویر ہے۔ اج اس ہستی دا تذکرہ خیر کرنا ہے کہ جن نے ایک مرتبہ نہیں بے شمار مرتبہ مصطفیٰ دی زبان چوسی ہے۔ اج اس ہستی دا تذکرہ خیر کرن دا ارادہ ہے جنہ دا دن سخاوت چ گزردا ہے اور جنہ دی رات عبادت چ گزر دیئے۔ میری مراد مصطفیٰ جان رحمت دے پیارے نواسے سیدنا امام علی مقام سیدہ زہرا دا حسین پھل حضرت سیدنا امام حسن مجتبیٰ سیدہ زہرا دا پلیٹھی دا پتر مصطفیٰ دیاں اکھاں دی ٹھنڈک مصطفیٰ دیاں اکھاں دی ٹھنڈک حضرت امام حسن مجتبیٰ دا تذکرہ خیر کریں گے۔
تو فقیر مناسب خیال ہے کیتا ہے کہ ربیع الاول چی آپ دی شہادت ہے، حضرت سیدنا امام حسن پاک دی شہادت ربیع الاول شریف چی ہے، تو اسی مناسب خیال ہے کیتا ہے کہ اج دے اس جمعۃ المبارک اندر اسی امام حسن پاک دا تذکرہ کر کے دس گے۔ الحمدللہ اسی وہ سنی ہاں جڑے صدیق بھی کرنے ہاں، حسین بھی کرنے ہاں تے حسن بھی کرنے ہاں۔ حضرت سیدنا امام حسن رضی اللہ تعالی عنہ دی عظمت اور شان نو سمجھن واسطے جیڑی آیا مقدسہ تلاوت کرن دا شرف حاصل کیتا ہے، اللہ کریم نے قرآن پاک اندر ارشاد فرمایا انما یرید اللہ لیذہب عنکم الرجس، فرمایا اے پیارے محبوب اللہ دا ارادہ ہے وے، ارادہ کدا ہے اللہ دا، اللہ نے ارادہ کر لیا ہے کہ اللہ تیرے گھر والوں ہر نجاست تو ہر پلیتی تو پاک کر دے جویں پاک کرن دا حق ہے۔ اللہ تیرے گھر والوں پاک کرن دا ارادہ کر لیا، تو پاک بھی کس طرح دا کرنا ہے جویں پاک کرن دا حق ہے۔ میں کئی باری مثال دیتی ہے، پھر دینا چاہنا، ساڈا کوئی کپڑا ناپاک ہو جائے، اسی انہوں پاک کرنا ہوئے، اسی اسباب دے محتاج ہاں۔ یعنی اگر کپڑیاں ہوتے خون لگ جائے، کپڑیاں تے نجاست لگ جائے، اسی اگر اپنے کپڑے پاک کرنے ہون، اسی اسباب دے محتاج ہاں، بغیر پانی تو کپڑا پاک نہیں ہو سکتا، اسی پانی دے محتاج ہاں، اسباب دے محتاج ہاں۔ اگلے جملے تے سبحان اللہ کیا جے، لیکن اللہ جدو کسی شے دا ارادہ کر لوے، اللہ اسباب دا محتاج نہیں ہے، وہ کہندا کن، او دے کن کہن دی دیر ہے، فیکون او چیز ہو جاندی ہے۔ یعنی اگر اسی کوئی شے پاک کرنی ہوئے، اسیاں اسباب دے محتاج، لیکن عبد المنان اللہ اسباب دا محتاج نہیں ہے۔ اللہ جدوں کسی شے دا ارادہ کر لے، وہ کہندا کن، او دے کن کہن دی دیر ہے، وہ چیز ہو جاندی ہے۔ میٹھے جملے تے سبحان اللہ سننا چاہنا، ملک صاحب پتہ لگیا اللہ نے نبی دی اہل بیت نو صرف پاک کرن دا ارادہ نہیں کیتا، بلکہ کن کہن دی دیر ہے اللہ نبی دے گھر والوں نو پاک کر چھڑیا ہے۔ توجہ کرنا غزالی دے جملے تے، اللہ صرف پاک کرن دا ارادہ نہیں کیتا، بلکہ اللہ اہل بیت محمد نو پاک کر چھڑیا جویں پاک کرن دا حق ہے۔ اور کیسے پاک نے مصطفیٰ دے گھر والے، تسی سبحان اللہ کہو ذرا تانوں گل سناواں۔ نبی پاک علیہ السلام دے گھر والے ایسے پاک نے، حضرت سیدہ اسماء بنت امیس کہندیاں نے، جڑیاں زوجہ نے حضرت سیدنا ابو بکر صدیق دیاں۔ آپ فرماندیاں نے جدوں حضرت امام حسن پاک دی ولادت دا وقت قریب آیا، آپ فرماندیاں میں سیدہ زہرا دی پاک بارگاہ چ حاضر ساں، اور وقت آ گیا، کڑیاں آ گئیاں، ٹائم آ گیا، لمحے آ گئے جدوں امام حسن دی ولادت ہو گئی ہے۔ اور بولو تو صحیح، امام حسن دی ولادت ہو گئی ہے۔ لجپال نبی نو اطلاع ملی بھی میرا نواسا آ گیا ہے، توجہ ہے نا، سرکار نو اطلاع ملی بھی میرا نواسا آ گیا ہے، میرا حسن شہزادہ آ گیا ہے۔ کملی والے کریم آقا اپنے نواسے نو ویکھن واسطے چلے، سبحان اللہ کہہ سکتے ہو۔ آقا کریم علیہ السلام اپنے نواسے نو ویکھن واسطے چلے، ادھر حضرت اسماء بنت امیس کہندیاں نے ادھروں امام حسن دی ولادت ہوئی ہے، ادھروں مؤذن نے اذان دیتی ہے، سیدہ زہرا نے مصلی وچھا کے رب دی نماز نیت لئی ہے۔
इधरों इमाम हसन पाक की विलादत हुई और दुनिया का कानून है अज किसी नाल पुत्र पैदा हो जाए साडियां बीबियां 40 दिन के करीब ना कुरान के नेड़े ना नमाज के नेड़े और मुस्तफा की शहजादी है। इधरों हसन पाक की विलादत हुई उधरों सैयदा ज़हरा ने मुसल्ला विछा के रब की नमाज नीत लई है। लजपाल नबी नूं इतला मिली मेरा नवासा आ गया है। सरकार अपने नवासे नूं वेखण वास्ते जा रहे हैं। मुझ सरकार अपनी धी दे घर च आए। सैयदा ज़हरा पाक इमाम हसन की विलादत हो गई सी। हजरत अस्मा बिनत उमैस कहंदियां ने मैं अर्ज की आका एक गल पूछना चाहनी हाँ बल्कि तुहाडे गोश गुजार करना चाहनी हाँ। लजपाल नबी फरमाया अस्मा दस की कहना चाहनी है। आका इधरों इमाम हसन की विलादत हुई है। दुनिया का कानून है वे अल्लाह किसी को धी अता कर दे पुत्र अता कर दे। आका अल्लाह किसी को धी अता कर दे अल्लाह किसी को पुत्र अता कर दे। आका औरत कमो बेश 40 दिन के करीब मुसल्ले के करीब नहीं जा सकती पर अज अजीब मंजर वेखिया है। इधरों इमाम हसन की विलादत हुई है उधरों सैयदा ज़हरा ने मुसल्ला विछा लिया है। आका इधरों इमाम हसन की विलादत हुई है उधरों सैयदा ज़हरा ने मुसल्ला विछा लिया है। खुदा की कसम जुमला जितना तगड़ा हो उतनी उच्ची सुभान अल्लाह किया जे। लजपाल नबी फरमाया आसमा सुन ले फरमाया मेरी बेटी फातिमा आम औरतों वर्गी है ही नहीं। मेरी धी फातिमा आम औरतों वर्गी है ही नहीं। और बुग्गी जुमला कह दे और जिस रसूल की बेटी वर्गी कायनात च किसी की बेटी नहीं उस कमली वाले वर्गा सारी कायनात च कोई किथों। मैं क्या सैयदा ज़हरा के बारे हजूर फरमाया मेरी बेटी फातिमा आम औरतां वर्गी है ही नहीं। साडी बेटी फातिमा हजूर फरमाते ने आम औरतां वर्गी है ही नहीं। और अगले जुमले ते सुभान अल्लाह तुहाडे कोलों सुनना चाहना। सरकार फरमाते मैं ते फातिमा दा नाम फातिमा रखिया इस वास्ते वे अल्लाह फातिमा ते फातिमा दी औलाद ते फातिमा दे चाहण वालियां ते अल्लाह दोज़ख दी अग नूं हराम कर छड्या है। और जरा सैयदा ज़हरा दे पुत्र दा जिक्र सुनने वास्ते आओ ची आखो जरा सुभान अल्लाह। अल्लाह फातिमा ते फातिमा दी औलाद ते फातिमा दे चाहण वालियां ते अल्लाह दोज़ख दी अग नूं हराम कर छड़िया। उच्ची आखो जरा सुभान अल्लाह। फरमाया मेरी बेटी फातिमा आम औरतां वर्गी है ही नहीं। अनस पता लग गया जिस रसूल दी धी वर्गी किसी दी धी नहीं उस कमली वाले वर्गा कोई कित्थों हो सकता है। इस वास्ते मेरे आला हजरत अज़ीमुल बरकत मुजद्दिद दीन व मिल्लत अशा इमाम मोहम्मद रजा खान फाजले बरेलवी रहमतुल्लाह अलैह आप दा कलम वजची आया है। आप पुकार के आदे ने सब रसूलों से आला हमारा नबी सब रसूलों से आला हमारा नबी। जिन्हों जिन्हों अल्लाह ने हाथ दिते ने हाथ खड़ा करके सीने दा चिल्ला के अज ओदा जिक्र ओ जिदी मोहब्बत कमली वाले करीमा का फरमा देने जिन्हें हसन नाल मोहब्बत की उन्हें मैं मोहम्मद नाल मोहब्बत की है। हाथ खड़ा करके कह लो सब रसूलों से आला हमारा नबी सबसे बाला हो आला हमारा नबी। और क्या खबर कितने तारे खिले छुप गए पर न डूबे न डूबा हमारा नबी। लजपाल नबी सैयदा ज़हरा दे घर विच आए ने। लजपाल नबी सैयदा ज़हरा दे घर विच आए ने। हाजी साहब मैं सुभान अल्लाह दी आवाज़ सुनना चाहना। ओए जुमले ते गौर करे आजे। लजपाल नबी अपनी बेटी दे घर आए ने सैयदा ज़हरा दे घर आए ने। किया कमली वाले करीमा का मुबारक होवे अल्लाह ताला तुहानू नवासा अता कीता है।
اللہ تعالیٰ تو انہوں نواسا عطا کیتا ہے. ذرا توجہ کرنا. کملی والے کریمہ کا فرمایا اسما یا رسول اللہ یا حبیب اللہ حکم ہوئے فرمایا ذرا حسن نو مینو تے پھڑا, ذرا حسن نو مینو تے پھڑا, ذرا حسن نو مینو تے پھڑا. اوے جملے تے غور کرے آجے. کملی والے کریمہ کا اپنے نواسے نو چکیا ہے, آقا اپنے نواسے نو چکیا ہے. مدن صاحب سٹ بیری ہے. اوے ذرا جملے تے غور کرنا. کملی والے کریمہ کا نے حسن نو چکیا ہے. مینو جملہ کہن دے. کسے نو کسے دا دادا چکدا ہے, کسے نو کسے دا دادا چکدا ہے, کسے نو کسے دا نانا چکدا ہے, کسے نو کسے دی دائی چکدی ہے, کسے نو کسے دی مائی چکدی ہے, اوے کسے نو کسے دی پھپھی چکدی ہے. حسن تیرے مقدرہ تو قربان جاما جنوں رب دے یار چک لیا ہے, جنوں رب دے حبیب چک لیا ہے, آمینہ دے لال چک لیا ہے. لجپال نبی نے اپنے نواسے نو چکیا ہے, کملی والے نے اپنے نواسے نو چکیا ہے. اج دنیا دا قانون ہے وے اللہ کسے نو تی دے دے, اللہ کسے نو پتر دے دے. او جملے تے غور کریا جے کرے ذرا غور کرنا غزالی دے جملے تے. اللہ کسے نو تی دے دے, اللہ کسے نو پتر دے دے. لوکی کہندے نے گڑتی او دے کولو دواواں گے, اسی گڑتی او دے کولو دواواں گے جدی سیرت بھی اعلی ہوے, جدی صورت بھی اعلی ہوے, جدا کردار بھی اعلی ہوے. او جملہ کہن دے کسے نو گڑتی چودھری نے دتی ہے, کسے نو گڑتی مولوی نے دتی ہے, کسے نو گڑتی پیر نے دتی ہے, کسے نو گڑتی وزیر نے دتی ہے. واہ حسن تیرے مقدرہ تو قربان جاوا, او جنوں گڑتی رب دے حبیب نے دتی ہے. کیا کسے نو گڑتی کسے چودھری نے دیتی ہے, کسے نو گڑتی مولوی دیتی ہے, کسے نو گڑتی وزیر صاحب نے, پیر صاحب نے, امیر صاحب نے. حسن تے حسین و شہزادے نے جنہاں نو گڑتی رب دے حبیب نے دیتی ہے. تے ڈاکٹر صاحب جملہ تگڑا جے, اج کوئی کسے نو گڑتی دے وے, اج کوئی کسے نو گڑتی دے وے, اجے بھی سبحان اللہ دی آواز نہیں آئی. اج کوئی کسے نو گڑتی دے وے, حاجی صاحب کوئی کھجور دی گڑتی دیندا ہے, او کوئی پانی دی گڑتی دیندا ہے, کوئی کھجور دی گڑتی دیندا ہے, کوئی شہد دی گڑتی دیندا ہے. حسن تیرے مقدرہ تو قربان جاواں, نبی کھجور دی گڑتی دتی نہیں, نبی پانی دی گڑتی دتی نہیں, نبی روٹی چبا کے دتی نہیں, نبی کھجور چبا کے دتی نہیں. لجپال نبی نے حسن دا منہ کھولیا ہے, وچ اپنی زبان رکھ دتی ہے. اب بولو خدا دا نام, بولو اچھی آواز نہ لکھو, گج بج کے آکھو ذرا سبحان اللہ. ماشاءاللہ ماشاءاللہ جڑے جاگ دے ذرا سبحان اللہ آکھو اچھی آواز نال. اللہ دی قسمیں کسے نو گڑتی کھجور دی, کسے نو گڑتی پانی دی, کسے نو گڑتی توجہ ہے نہ روٹی چبا کے. اللہ دی قسمیں ایک میرا حسین ہے, ایک میرا حسن ہے, ایک سیدہ زہرا ہے, ایک مولا علی ہے, جنہاں نو گڑتی کھجور دی نہیں لبی. نبی پاک نے حسن دا منہ کھولیا, ہائے ہائے ہائے, نبی پاک نے حسن دا منہ کھول کے آقا نے اپنی زبان وچ رکھ کے کائنات والے نو دسیا ہے. فرمایا سارے نو گڑتیاں کھجوراں دیاں لبن گیاں, نبی دے گھر والے نو گڑتی لبے گی مصطفیٰ دے لوابے دہن دی. حاجی صاحب کیسا منظر ہونا ہے جب سرکار نے حضرت حسن پاک دا منہ کھول کے اپنی زبان حضور نے حضرت حسن دے منہ چ رکھی ہونی ہے. سیم چشتی رحمت اللہ علیہ دا قلم وچ چ آیا, آپ فرما دے نے کہ کس منہ نال گل کراں, کس کس دا میں ذکر کراں. جنوں جنوں اللہ نے زبان دیتی ہے, نبی پاک دی اہل بیت دے ذکر چ زبان کھولے. کس منہ نال گل کراں, کس کس دا میں ذکر کراں. لجپال نبی نے زبان رکھی حضرت امام حسن دے منہ چ.
حدیث دا غزالی ذمہ دار ہے لجپال نبی آئے زمزم دے کنویں تے کتھے آئے حضور زمزم پاک دے کنویں تے حضرت سیدنا عبداللہ ابن عباس کہندے نے حضور واسطے نہ زمزم دا دول کڈیا گیا یعنی ڈول سٹیا زمزم شریف چے وچوں کڈیا زمزم سرکار نے زمزم پیتا سرکار نے زمزم پیتا پی کے تے حضور نے منہ چ کمایا ہائے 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 نبی پاک نے زمزم پی کے تے اپنے منہ مبارک چ کما کے نا تے حضور نے واپس کرلی کیتی ڈول چے سرکار نے فرمایا آ جڑی میری کلی والا پانی ہے نا واپس زمزم دے کھوں چ سڑ دیو واپس زمزم دے کھوں چ سڑ دیو واپس زمزم دے کھوں چ سڑ دیو عبد المنان جملہ بڑا تگڑا ہے خدا دی قسم علامہ غلام رسول سیدی آندے نے میں بڑا غور کیتا اس گل تے کہ کملی والے کریم آقا نے اپنے لوابے دہن نو واپس زمزم چ کیوں سٹیا ہے فرمایا جدو صحابہ جدو ایک دور آئے گا جدو 14 صدیاں بعد غزالی صاحب دے دل چ خیال آئے گا کتے میں نبی پاک دے دور چ ہوندا سرکار دا لوابے دہن میں بھی چوس لیندا کتے میں سرکار دے دور چ ہوندا بھکی آندا میں بھی حضور دا لوابے دہن چوس لیندا کملی والے کریم آقا نے زمزم دے کھوہ چ اپنا لوابے دہن سٹ کے آکھیا قیامت تک او جیڑا زمزم پیوے گا وچوں مصطفیٰ دے لواب دا مزہ پی لے اور قیامت تک جیڑا زمزم پیے گا سبحان اللہ کہو ذرا اچھی آواز نال ہجے بھی سبحان اللہ تہاڈی ہولی ہور اچھی آکھو ذرا سبحان اللہ اور قیامت تک جیڑا زمزم پیے گا توجہ ہے قیامت تک جیڑا زمزم پیے گا نالے زمزم دے مزے لوے نالے زمزم دے مزے لوے نالے مصطفیٰ دے لواب دے مزے لوے سرکار فرماندے زمزم چ شفا ہے کیوں وچ مصطفیٰ دا لواب جو پیا ہویا سبحان اللہ کہو ذرا اچھی آواز نال رل کے کہہ لو اسی تے ایک واری زمزم پیے تے اتنا سارا پی لینے آ حسین تے حسنوں نے جنہ لجپال نبی دی کئی واری زبان چوسی ہے ہاتھ کھڑا کر کے کہہ لے کس مون نال گل کرا کس دا میں ذکر کرا کس مون نال اوے گل کرا کس دا میں ذکر کرا ہے درد علی دا نا آیا سبحان اللہ ہولی نہ ہوئے ہاتھ کھڑا کر کے کہہ لے ہے درد گرانے دا ہر جیے بڑا سونا لجپال نبی حسن چکی آئے آقا گڑتی دیتی ہے آقا گڑتی دیتی ہے اگلے جملے تے سبحان اللہ سننا چاہنا آج کسے دا بچہ پیدا ہو جائے لوکی آندے نے اولیاء خان نو بلاؤ لوکی آندے نے غزالی صاحب نو بلاؤ لوکی آندے نے پیر صاحب نو بلاؤ لوکی آندے نے مولوی صاحب نو بلاؤ ہاں بھائی کرنا کی ہے آندے دے کن چ اذان دینی ہے اے دے کن چ اذان دینی ہے اے دے کن چ اذان دینی ہے حاجی صاحب میں قربان جاواں حسن دے کن چ اذان کسے مولوی نے دتی او کسے دنیا دار نے دتی خود رب دے یار دتی ہے میں نہیں آندا میں کسے سکا بندے کو سنیا جڑا ڈاکٹر ہے انہیں آکھیا آ جڑی کن چ اذان دتی جاندی ہے نا اے دا اثر بڑھاپے تک رہندا ہے جے ہولی سبحان اللہ کہنی ہے تو فرمایا تہاڈے تو ناراضیاں تھوڑا جہا آندے نے کن چ اذان دی آواز
دا اثر بڑھاپے تک رہندا اور جیڑی گل مینوں انہاں دسی سی انہاں آکھیا جدے کن چ اذان دتی جائے سائنسی تحقیق وے اونوں مرگی دا دورہ نہیں پیندا مینوں لگدا ہے تے کئیاں نوں پی گیا خدا دا نام سبحان اللہ دا اونچی آواز نال میں کیا حاجی صاحب کسے دے کنچی اذان غزالی دے وے کسے دے کنچی اذان حافظ فریاد صاحب دین اللہ دی قسمیں کسے دے کنچی اذان کوئی مولوی دے وے پر حسن تیرے مقدرہ تو قربان جاواں او جدے کنچی اذان رب دے یار دتی ہے کس مونال اوے گل کرا کس کس دا میں ذکر کرا ہے درد ہے درد ہے درد کرانے دا او دنیا دا قانون وے میرا نام رکھیا علی پور دے سید نے اچھی آنکھو ذرا سبحان اللہ میرا نام رکھیا علی پور دے سید نے میرے تو چھوٹے پرا دا نام رکھیا علی پور دے سید نے حاجی صاحب دے پتر پوتریاں دا نام کسے رکھیا ہے پیر سید علی حسین نے اوہ جملہ کہن دے کسے دا نام پیر رکھ دائے کسے دا نام وزیر رکھ دائے کسے دا نام چودھری رکھ دائے کسے دا نام کوئی مولوی رکھ دائے حاجی صاحب قسم مصطفیٰ دیا زلفاں دی حسن ہووے جدا نام کملی والے نہیں رکھیا جدا نام کملی والے نہیں رکھیا ہن نام رکھنا ہے آسمانہ تو جبریل آیا ہے کہندا سونا اے دا نام حسن رکھ دے اے دا نام حسن رکھ دے سبحان اللہ کہہ سکتے ہو چی آکھو کملی والیا اے دا نام حسن رکھ دے بلال جی دا نام اللہ نے رکھیا ہے اور جو اس حسن دا ذکر کرنا ہے جیڑا نبی دی آلے جدو حضرت امام حسن 7 دنہ دے ہو گئے لاجپال نبی نے حضرت امام حسن دا عقیقہ کیتا ہے لاجپال نبی نے 2 بکرے ذبح کر کے لاجپال نبی نے 2 قربانیاں کر کے حضرت امام حسن دا عقیقہ فرمایا ہے 7 دنہ دے امام حسن نے فرمایا بیٹی سیدہ زہرا عرض کیتی بابا جان حکم ہوئے فرمایا آج حسن دی چنڈ کرونی ہے آج حسن دے وال اتارے جان گے حسن دے والا دے برابر او چاندی اللہ دی راہ چے خیرات کرنی ہے پتہ لگیا ہے نبی عقیقہ بھی کیتا ہے حسن دے والا دے مطابق لاجپال نبی نے سبحان اللہ دی آواز نہیں آئی کملی والے کریم آقا نے چاندی خیرات کی تھی ہے حضرات کون امام حسن نے کون امام حسن نے ایک دن لاجپال نبی صحابہ نو جماعت پہ کران دینے لاجپال نبی صحابہ نو جماعت پہ کران دینے حاجی صاحب جملہ تگڑائے کملی والے کریم آقا صحابہ نو جماعت پہ کران دینے صحابہ کہندے اسی ویکھیا ہے امام حسن آ گئے امام حسن آ گئے علی دا خون آیا ہے ادھروں سبحان اللہ دی آواز نہیں آئی علی دا خون آیا ہے شیر بطول آیا ہے حسین دا ویر آیا ہے نبی دی تصویر آیا ہے حسن دا ویر آیا ہے نبی دی تصویر آیا ہے اللہ دی قسمیں سخیاں دا شہنشاہ آیا ہے حضرت امام حسن آ گئے کملی والے کریم آقا جماعت پہ کران دینے آقا جماعت پہ کران دینے آقا جماعت پہ کران دینے حضرت کملی والے کریم آقا محسوس کیتا ہے جمیں حسن میریاں لتاں چو گزرنا چاہتے نے حسن لتاں چو گزرنا چاہتے نے کملی والے کریم آقا نماز پڑھا دیا او بولو اے میں صدقے جاں تواڈی سبحان کے میرے دادا جی رحمت اللہ علیہ مرما دی تقریر پہ کردے سن تے باہر موسم ٹھنڈا ہو گیا
تے فرمان لگے ہو باہر موسم ٹھنڈا ہو گیا تو ہجے کھ نہیں رہا، اج بہتا ٹھنڈا ہو گیا پھر تو تے پلے کھ نہیں رہنا، خدا دے نال سبحان اللہ کہو۔ خان صاحب جملے تے غور کرنا، لاجپال نماز پہ پڑھا دیں، امام حسن آ گئے، سرکار محسوس کر لیا میرا شہزادہ میریاں لتاں وچوں لنگڑا چاہتا ہے۔ اے باہر محفل دی تقریر نہیں، میری مجبوری ہے، تمہیں میں بہتا کچھ کہہ نہیں سکتا۔ کل میں گیا سا پنڈ دادر خان، اللہ دی قسم تقریر کر کے نکلیا تے سید مینوں آکھن لگے غزالی صاحب تقریر دا حق ادا کیتا، اینوں تقریر آندے نے۔ تہاڈا تے صاحب وہی بن گیا بیٹھا بھی غزالی صاحب جتنا مرضی ٹل لاؤ، اسی سوچ سوچ کے سبحان اللہ دینی، وہ اللہ راضی ہوندا اچھی آکھو ذرا سبحان اللہ۔ اے حاجی صاحب پاتی فے توجہ کری بھائی، سرکار محسوس کیتا میرا شہزادہ وچوں لنگڑا چندا ہے، حضور نے اپنے پیر کھول دیتے، ہائے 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 ہائے۔ ہوں میں انہاں کھچاں نال مخاطب ہاں جڑے آندے نے نماز چ نبی دا خیال آ جائے نماز ٹوٹ جاندی ہے۔ میں کیا حضور نماز پڑھاندیا حسن دا خیال کر رہے نے، مصطفیٰ دی بھی رہی ہے کہ نہیں معاذ اللہ؟ او بولو تے صحیح، آندے نے نماز سے نبی دا خیال آ جائے نماز ٹوٹ جاندی ہے۔ امام حسن پاک دا حضور بھی خیال کیتا ہے، اور سیدنا صدیقی اکبر آکھیا سی تو آنے نماز وچ نبی دا خیال آ جائے ٹوٹ جاندی ہے، اسی آنے نماز وچ نبی دا خیال نہ آوے تے ہوندی نہیں۔ او بولو تے صحیح، اے صحابہ دا عقیدہ سبحان اللہ تے کہو ذرا اچھی آواز نال، محبت والے لوگ بیٹھے ہو ذرا اچھی آکھو سبحان اللہ تاکہ مینوں تھوڑا جہا حوصلہ آوے۔ لاجپال نے اپنے پیر کھول دیتے، حاجی صاحب نتیجہ نکلیا جے تے نبی نماز وچ لتاں اتنیاں کھول دے سن جتنیاں بیلی کھول دے۔ بھائی جے تے نماز وچ حضور نے اتنیاں لمبیاں لتاں کھولیاں ہوندیاں جویں ساڈے بیلی کھول دین تے حضور نو کو ہور کھولن دی ضرورت سی؟ میں صدقے جاؤں، پتہ لگیا جی میں اسی پیر نیڑے نیڑے رکھنے ہیں نا، مصطفیٰ بھی انجی رکھے سن تائیں تے حضور نے کھول کے آکھیا شہزادیا تو لنگ جا۔ او بولو تو صحیح سرک ذرا اچھی آواز نال، کملی والے کریم آقا نے اپنے پیر مبارک کھول دیتے، سرکار نے حضرت امام حسن واسطے آندے نے حضرت امام حسن واسطے لاجپال نبی نے اپنے پیر کھول دیتے۔ حاجی صاحب کون نے؟ امام حسن خدا دی قسمیں او مصطفیٰ دا شہزادہ ہے۔ ایک دن نماز پڑھا کے مسجد چو کون باہر نکلے آئے؟ اسلام دا خلیفہ اول، مومن اول، سخی اول، یار غار مصطفیٰ، یار مزار مصطفیٰ، اوے نال کونے ابو الحسن، ابو الحسن مولا علی نے کون؟ علی نبی دا ویر علی، صحابہ دا مشیر علی، مومنہ دا امیر علی، سنیاں دے پیرہ دا پیر علی۔ حضرت سیدنا ابو بکر صدیق تے مولا علی مسجد چو باہر آئے، سیدنا صدیقی اکبر مولا علی مسجد چو باہر آئے، حضرت سیدنا صدیقی اکبر دی نظر امام حسن دے چہرے تے پہ گئی ہے، امام حسن دے چہرے تے پہ گئی ہے۔ اوے مسجد نور والیو ہتے جا کے حضرت امام حسن نو جے جاگت بیٹھے ہوتے سبحان اللہ کہو نظر اچھی آواز میں، حضرت صدیقی اکبر نے حضرت امام حسن نو چکی آئے، حضرت امام حسن نو چکی آئے، چکے سینے نہ لا کیا کیا علی حسن دی شکل تیرے نال نہیں مل دی، میرے رسول نال مل دی۔ علی حسن دی شکل تیرے نال نہیں ملدی، میرے رسول نال ملدی ہے۔
ایک گل سن کے علی مسکرا پہ سبحان اللہ کہو نظر اونچی آواز نال کیسی شان امام حسن اور حسین دی ایک سر دے بالا تو لے کے سینے تک مصطفیٰ دی تصویر ہے اور دوسرا سینے تو لے کے پیرا تک مصطفیٰ دی تصویر ہے سبحان اللہ کہو نظر اونچی آواز نال اس واسطے اعلی حضرت عظیم البرکت مجدد دین و ملت الشاہ امام احمد رضا خان فاضل بریلوی رحمت اللہ علیہ آپ دا کلام وجچی آیا ہے آپ پکار کے آندنے ایک سینے تک مشابہ ایک وہاں سے پاؤں تک ایک سینے تک مشابہ ایک وہاں سے پاؤں تک جنوں جنوں اللہ نے ہاتھ دیتے نے ہاتھ کھڑا کر کے سینے دا ٹلا کے غزالی دعا دین لگے ہے مولا جی دا ہاتھ کھڑا ہو جائے جدی آواز اچھی ہو جائے آج رات اکھ لگ جائے انہوں مصطفیٰ دی زیارت نصیب ہو جائے ہاتھ کھڑا کر کے کہہ لو کسینے تک مشابہ ایک وہاں سے پاؤں تک اس نے سب تین کے جاموں میں ہے نیما نور کا اور آقا تیری نسل پاک میں ہے بچہ جو سبحان اللہ اچھی آنکھوں دے گل سنانا چاہنا بچہ آقا تیری نسل پاک میں ہے بچہ سبحان اللہ کہو گے تو گل گل سنا وا تسی جی مووی تے آ کے مووی میرے اتنے لیاؤ مت آگے پیچھے نہ ہو جائے سبحان اللہ کہو ذرا اچھی آواز نال اشارہ توجہ کر کون ہے امام حسن اشارہ توجہ کرنا غزالی ذمہ دار اس گل دا مدینے دا شہر مسجد نبوی دا منظر مدینے دا شہر مسجد نبوی دا منظر اوتھے بھی ہلکا لگی ہے اوتھے بھی ہلکا لگی ہے ادھر بھی ہلکا لگی ہے ہلکا سمجھ دیو حضور دے صحابی بیٹھے ایک اوتھے سمجھا رہے ہیں ایک ایتھے ایک بندہ آیا آندھا مسئلہ پوچھنا ہے علی زبیر باجا پتر تھلے باجا مسئلہ پوچھنا ہے وہ پہلے گیا جڑے ادھر بیٹھے سن توجہ ہے نا جا کے کہتا حضور مسئلہ پوچھنا اس آیا فرمایا پوچھ کی پوچھنا ہی آندھا حضور قرآن وچ دو لفظ آئے نے ایک دا نا ایک شاہد ایک دا ایک مشہود ایک شاہد ایک مشہود حضور دا معنی کی ہے حضرات جنہ نے اتھے حلقہ لایا سی آپ نے فرمایا ہے شاہد دا معنی ہے جمعے دا دیارہ شاہد دا معنی جمعے دا دن مشہود دا معنی عرفے دا دن توجہ کرنا ذرا جملے تے امام حسن دی تینوں شان دسن لگیاں تینوں حسن پاک دا علم دسن لگیاں آجی صاحب جڑے کونے تے بیٹھے سن انہاں کیا شاہد دا معنی جمعے دا دن مشہود دا معنی عرفہ دا دن یعنی میدان عرفات والا دیارہ 9 ذوالحج دا سبحان اللہ کہو ذرا اچھی آواز نال بندہ مطمئن نہیں ہویا تسلی نہیں ہوئی دوسرے حلقے والیاں کو لایا ہے
آکے کہندا ذرا دسیا جے نا شہد دا معنی کیے مشہود دا معنی کیے جیڑا معنی پچھلے آنے کیتا سی او دے قریب قریب معنی نہ کیتا ہے اجے بھی او دی تسلی نہیں ہوئی او جیڑا ادھر بیٹھا ہے لفظ کتاب دے نہ ہون میں ذمہ دار ہاں کہندا او بھی سونا سی اے بھی سونا سی پر جیڑا او بیٹھا ہے او تے بڑا ہی سونا ہے سبحان اللہ کہہ سکتے ہو تیسرے دا چہرہ نورانی تیسرے دا چہرہ نورانی کتاب چ پڑھیا ذمہ دار ہیں دا آندے تیسرے دا چہرہ نورانی ہے بڑا سونا آندے چہرے وچ نور نالے بڑا سونا حاجی صاحب وہ بھی سونے اے بھی سونے پر جیڑا ادھر بیٹھا ہے چہرے چ نور بھی ہے سونا بھی بڑا ہے ہن ایس ہلکے چ آیا جتھے لوگ مسئلے پوچھ رہے ہیں کہندا حضور مسئلہ دسو شہد دا معنی کیے مشہود دا معنی کیے ہن تیسرے بولے او شہد تو مراد آمینہ دالا شہد دا معنی کیے مصطفیٰ انہیں آکھے حضور دلیل فرمایا اللہ دا قرآن آج میں میاں صاحب دا شیر سن کے آدھے ہونا سبحان اللہ خدا دا ناجے اللہ دا قرآن سن کے سبحان اللہ کھڑا اور نہ خیال اللہ دا قرآن دا اِنَّا ارسلنا کا شاہدہ واہ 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 اِنَّا ارسلنا کا شاہدہ اللہ کہندہ کملی والے آسی تینوں شہد بنا کے کلے آئے شہد تو مراد نے مصطفیٰ دی ذات تے مشہود دا معنی اللہ دے قرآن چے آیا ہے قیامت دا دیاڑا دل ہویا نا مطمئن تے انہاں نو نہیں سو پوچھیا کسی اور نو پوچھ دا او کون بیٹھا ہے او کون بیٹھا انہاں کیا عبداللہ ابن عباس انہاں کیا کون بیٹھا کیا دا نا عبداللہ ابن عمر پوچھیا کون بیٹھا ہے نورانی چہرے والا سونے چہرے والا انہاں کیا نبی دا نواسا حسن ابن علی بیٹھا کون بیٹھا حسن ابن آندہ او بھی سونے سن پر اے دا جواب نہیں ایک سینے تک مشابہ ایک وہاں سے ایک سینے تک مشابہ ایک وہاں سے پاؤں تک اس نے سب دین ان کے جامع میں ہے نیما نور کا اور کا تیری نسل پاک میں ہے بچہ چولی چک کے دعا کر لگے یا اللہ جڑے بندے دی آواز سارے نال اچھی ہوے غزالی ہن 11ویں واری مدینے جائے تے او بھی اوتھے ہی ہوے ہن تہاڈی مرضی ہاتھ کا چھڈ دیو تہاڈی مرضی ہاتھ کھڑا کر کے کہہ لو کی آکھنا آقا تیری نسل پاک میں ہے پایا تیرا نہیں دل کردا تیری نسل پاک میں ہے
اور تو ہے عین نور تیرا سب گھرانہ. پتہ لگیا حسین علم وچ حسن علم وچ بھی بے مثال ہے, خوبصورتی وچ بھی بے مثال ہے. امام حسن خوبصورتی وچ بھی بے مثال تے علم وچ بھی بے مثال. آ توجہ کر, کوفے دا شہر ہے, تھوڑا جا حوصلہ دے. میں کیا کوفے دا شہر ہے, مسافر آیا ہے. آجی صاحب گل بڑی مزیدار جے. میں کیا کوفے دا شہر مسافر آیا ہے, انہوں بھوک لگی ہوئی ہے, ویکھیا کیے ایک بندہ کئی لے کے محنت مزدوری پیا کر دے, رمبا لے کے محنت مزدوری کردا پیا. حضرات کوفے دا شہر ہے, انہوں بھوک لگی ہے, مسافر نو جا کے کہندا بابا جی اور روٹی لب سکدی ہے, آندا روٹی لب سکدی ہے. فرمایا اوتھے بجی پئیو لے لے, اوتھے بنی پئیو روٹی لے لے. اونے روٹی کھولی نا, توجہ کرنا, روٹی بڑی سخت ہے تے چبی نہیں جاندی. روٹی بڑی سخت ہے تے چبی نہیں جاندی. وہ سمجھ کے بھی یہ کو روٹی چبی نہیں جانی. آواز دے کے آکھیا جے تازی روٹی کھانی ہو کوفے شہر چ داخل ہو جاؤ, کوفے شہر چ فلاں گلی فلاں محلے چ چلا جاؤ, اوتھے نبی دی آل امام حسن دا دسترخوان لگیا ہے, 24 گھنٹے روٹی تازی لبدی ہے. امام حسن دا دسترخوان لگیا ہے, اوتھے چلا جا تازی روٹی لبے گی. وہ پوچھدا پچھاندا امام حسن دے دسترخوان تے آیا ہے, کائنات دے سارے کراں وچوں, کائنات دے سارے کراں وچوں کوئی کر نہیں پنج تن دے کر ورگا, اے فاقے کٹ کے سوالیاں نو موڑ دے نہیں, سخی دسو کیڑا مولا حیدر ورگا. امام حسن دا دسترخوان لگیا ہویا ہے, اے روٹی پیا کھاندا ہے, تازی روٹی لب گئی ہے. حاجی صاحب جملے تے غور کریا جے, روٹی کھاندیاں کھاندیاں انہیں ایک روٹی پھڑی ہے, لویٹی ہے, جیب چ پائی ہے, نظر بچا کے انہیں روٹی جیب چ پائی ہے. امام حسن دی نظر پہ گئی ہے, فرمایا اسی تا کسے نو موڑ آئی نہیں, جے لینی سی تے منگ کے لے لیندا. جاگ دے بیٹھے ہو, جے اسی تینوں کھوا سکنے مانگ کے لے لیندا ایک تے پھر اسی کیڑا تینوں منع کرنی سی. انہیں ہاتھ جوڑے کہندا حضور اپنے واسطے نہیں چکی, اپنے واسطے نہیں لئی, رستے وچ ایک بابا کئی لے کے کم پیا کردا اے, او دی روٹی میرے کول چبی نہیں سی گئی, اے روٹی اونوں جا کے دیاں گا. اے گل سن کے حسن پاک دیاں اکھاں چ آنسو آ گئے. فرمایا جاننا ہے او جیڑا محنت پیا کردا کون ہے, کیا حضور کون ہے؟ فرمایا میرا بابا علی المرتضی شیر خدا. سبحان اللہ کہہ سکتے ہو تو اچھی آکھو سبحان اللہ.
فرمایا جدے واسطے روٹی لے کے چلے آئے اے او دائی دسترخوان ہے، او دائی دسترخوان ہے، او دا نا حیدر کرار او میرا بابا ہے، نبی دا ویر صحابہ دا مشیر مومنہ دا امیر انہا سنیا دا پیر امام حسن دا اگلی باری تینوں میں نا ہون تو نیڑے آیا تو میں کٹنا ہی ہاں اٹھ بیٹھ اور میں بچے پڑھاواں تے تاں بھی 5-7 واری آ کے ہاتھ چوم جاندا او تیری مہربانی ہونا کھڑارے نوں پیسے دیندا جڑا ایتھے کام نوں رکھیا سبحان اللہ کا ہو چکی آواز اللہ انہوں سلامت رکھے محبت جس رنگ چ بھی ہوئے نا نظر آ جاندی ایک دن آ گیا میں بچے پہ پڑھانا میں نے غزالی صاحب پیسے کڈو میں پیسے دیتے تو میں نال اتنے گل بھی سنائی میں کہا اتنے ایک نا حاجی صاحب نے تو انہوں کو ملنگ آ گیا ایک تو کہندا جی مینوں کوئی شے دیو انہیں آخیا ایک نال جڑا بندہ بیٹھا سی نا نات خاں گل مینوں انہیں سنائی وہ کہن لگیا بھائی میں آخیا جی ایک پہنچیا ملنگ لگتا انہیں کہا یہ پہنچیا ملنگی ہونی نکل جانی ہے کہندے 10 دا نوٹ دیتا انہیں نہیں پھڑیا 50 دے دیتا انہیں نہیں پھڑیا 100 دا دیتا تے پھڑ لیا انہیں کہا لے بھی اینا کتے ملنگے بھائی جنہوں پیسے دا بھی پتا بھی نوٹ کیڑا وڈا تے کیڑا چھوٹا ہے وہ اتھے ہی ہو کے ٹر گئے تسی چلو ایسے بہانے میں تھوڑا جا سا لے لیا تسی سبحان اللہ کا اچھی آواز نہ او جڑا بار مزدوری پیا کردا ہے او میرا بابا حسن ہے او میرا بابا یہ حسن دا او دا نا ہی تا حیدر کرار ہے اور ایک روایت ہے کہ مسجد نبوی چوں مسافر آیا سی انہیں آکھیا جی بھوک لگی ہے مسافران فرمایا گلیوں باہر ہوتے سامنے امام حسن ہون گے تے اوتھے کھا لیں تے انہاں دے سامنے جیب چوں کڈیا جاؤ تے او دا پھکا ماریا تے اوتھوں پانی پی لیا انہیں گل دل چ رکھ لئی تے اوتھوں روٹی لگیا نے چکن فرمایا او دا ہی دسترخوان ہے جڑا مسجد چ بیٹھ کے تینوں ایتھے پیا کھلدا ہے اب بولے تو صحیح آپ کد نال روٹی کھا رہے ہیں آپ کھا رہے ہیں سادے جو تے اوتھے لوکاں واسطے لنگر پکایا ہے سبحان اللہ کہہ سکدے ہو ذرا اچھی آواز نہ لاکھو 3 بندے حج تے جا رہے ہیں ایک نے امام حسن پاک اچھا اگلے جملے تے میں ہولی کہہ کے تے اچھی سبحان اللہ سننا چاہنا امام حسن نے 25 حج کیتے نے تے سارے دے سارے پیدل میں ذرا جملہ دوبارہ دہراواں تاکہ ذرا تھوڑا جا تانوں سمجھ آ جائے امام حسن پاک نے 25 حج کیتے نے تے 25 دے 25 پیدل کسی نے آکھیا حضور سواری تے بہندے نہیں سواری نال بھی ہوئے تے تاں بھی اتنے نہیں بہندے وجہ کی ہے فرمایا مینوں شرم آندی ہے اللہ دی بارگاہ چ سوار ہو کے جاواں ہائے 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 اللہ دی بارگاہ چ جاواں تے سوار ہو کے امام حسن نے سبحان اللہ کہنا جو جملہ تکڑا جی امام حسن نے امام حسین 2 عبداللہ ابن جعفر طیار 3 تینوں شخصیات جڑے اہل بیت دے افراد نے آپ حج تے جا رہے ہیں رستے چے سواریاں گم ہو گئیاں کی ہو گئیاں کھان پینے دا سامان بھی گم ہو گیا امام حسن عرض کردے نے امام حسین پاک نو حضور سواریاں تے سامان سمون لدیا سی سواریاں بھی دوڑ گئیاں تے شاہ بھی کوئی نہیں رہی تے ہن کی حکم ہے ساڈے واسطے فرمایا اللہ مالک ہے کی فرمایا آپ نے اللہ مالک ہے آؤ چلیے اگے گئے تے ویرانے چ ایک جھونپڑی لگی سی امام حسن پاک حسین پاک تے حضرت عبداللہ ابن جعفر طیار دے بیٹے جھونپڑی دے کول پہنچے تے آواز دیتی کو جھونپڑی چ ہے ایک مائی باہر نکلی تے آ کے کہندی ہے بڑے سونے ہو صدقے تھوڑے
بڑے سونے ہو، لگتا کسی آلی خاندان نال تہاڈا تعلق ہے؟ فرمایا ہاں اسی قریش دے خاندان نال تعلق رکھنے، اسی قریش دے خاندان نال تعلق رکھنے ہاں۔ اماں پیاس لگی ہے، کوئی شے لب سکتی ہے؟ اماں کہن لگی ہاں اب بکری ہے تے دا دودھ چولو تے پی لو۔ بکری دا دودھ چویا گیا، پی لیا۔ امام حسن فرمان لگے اماں کو کھان واسطے بھی شے ہے ہی؟ ویکھی جدو کرم نوازیاں کرنی ہون اے کھان واسطے بھی کچھ ہے ہی؟ اماں کہن لگی اسیاں عرب تے مہمان نواز، آج اس بکری دا دودھ چویا جے اینوں ذبح کرو تے پکا کے کھا لو۔ تسی میرا خیال سبحان اللہ کوئی نہیں آکھنی، ان دی وجہ ہے پرونا آ جائے تے 6 واری منہ بنا دے ہو، سارا بجلی دا بجٹ خراب کر گیا ساڈا۔ توجہ ہے نا؟ بکری ذبح کرو تے کھا لو۔ شہزادیاں بکری ذبح کیتی تے کھا لئی تے فرمایا اماں اسیاں مدینے دے رہن والے تے جا رہے ہیں حج واسطے، کدی ملی تے تیرے اس احسان دا بدلہ ضرور دیاں گے، کدی ملی تے تیرے احسان دا بدلہ ضرور دیاں گے، سانو کھلایا پلایا ہی۔ اتنی گل کر کے تینوں شہزادے چلے گئے۔ شامی او دا خامد آیا، آ کے کہندا بکری کتھے وے؟ او نہ کھیا بھی بکری، ادھا 3 نوجوان آئے سن، بڑے سونے سن، دودھ بھی انہوں نے دیتا تے بکری بھی انہوں نے کیا ذبح کر کے کھلا لو۔ پرونے سن، خالی موڑن نو دل نہیں کیتا۔ وہ اماں جی کہندیاں کئی دیر تک نہ میرا خامد اس گل تے میرے نال ناراض رہا بھی کی پتا بھی او قریشی ہے بھی سن کے نہیں سن ہے۔ وہ اپنا تعارف تے کرا کے نہیں گئے، صرف اتنا دس گئے بھی اسی قریشی ہاں۔ کچھ عرصہ گزریا تے مائی تے بابے دے حالات خراب ہو گئے، انہاں آکھیا مدینے چل گئے۔ آئے ہائے ہائے ہائے، کتھے چلی گئے؟ مدینہ پاک۔ دوویں مائی تے بابا آئے شہر مدینے، امام حسن دی گلی چو پہ لنگ دے سن، امام دی نظر مدینے پاک آئے، امام حسن دی گلی چو پہ لنگ دے سن، امام دی نظر پہ گئی ہے، امام دی نظر پہ گئی ہے۔ پوچھیا اماں تو ہوئی نہیں جنہیں ساڈی دعوت کیتی ہے؟ کیا ہاں ہوئیاں، اسی بڑی پریشانی چیاں، کر دے حالات بڑے ماڑے ہو گئے، او جیڑی بکری سی تو انو کھلا دیتی ہے۔ امام حسن فرمایا تشریف لے آؤ، امام حسن کر لے آئے، کھانا کھلا کے اپنے خادم نو آکھی آئے انہاں نو 1000 بکری بھی دیو، 1000 دینار بھی دیو۔ او خدا دا ناجے سبحان اللہ کو، اے نبی دا نواسا سخاوت کر رہا۔ فرمایا 1000 بکری بھی دیو، 1000 دینار بھی دیو۔ جدو 1000 بکری بھی دے دیتی ہے، 1000 دینار دے دیتا ہے، امام حسن نے خادم نے فرمایا ہے انہاں دی باں پھڑ کے انہاں نو حسن دے بوے حسین دے بوے تے بھی لے جا، انہاں نو حسین دے بوے تے لے جا۔ حضرات خادم نال آیا ہے، حضرت امام حسین دے بوے تے حسین پاک پہچان لیا ہے، اے تو اوہی مائی ہے۔ پوچھیا میرے ویر کی دتا ہے، میرے ویر کی دتا ہے؟ آخے 1000 بکری دیتی ہے، نالے 1000 دینار دیتا ہے۔ امام حسین پاک فرمایا ہے، او جملے تے غور کری آجے۔ فرمایا خادم عرض کیتی حکم فرمایا 1000 بکری میرے ولوں بھی دے، 1000 دینار میرے ولوں بھی دے، 1000 دینار میرے ولوں بھی دے۔ حضرات اتنی گل کہہ کے جدوں بکریاں ہو گئیاں 2000 پیسے ہو گئے 2000 دینار، امام حسین فرمایا ہے ہن انہاں دی باں پھڑ کے عبداللہ کول لے جا۔
ہن با پھڑ کے عبداللہ کو لے جا. حضرات انہیں با پھڑیے نالے بکریاں بھی دتیاں نے. حضرت عبداللہ ابن جعفر کو لائے نے پہچان گئے تے او مائی تے او پوچھیا حسن کی دیتا ہے کیا 1000 بکری دیتی ہے 1000 دینار دیتا ہے. پوچھیا حسین بھی دیتا ہے آخے ہاں 1000 درہم 1000 دینار دیتا ہے 1000 بکری دیتی ہے. فرمایا او ساڈے تو افضل تے اعلیٰ نے جتنا اونا دیتا ہے اتنا کلا عبداللہ دے گا 2000 بکریاں بھی دے 2000 دینار بھی دے. سے واسطے تے غزالی آندا ہے کسی کو کہیں سے حکومت ملی ہے کسی کو کہیں سے خزانہ ملا ہے. ہم اپنے مقدر پہ قربان جائیں ہمیں 5 تن کا گھرانہ ملا ہے. اے شان ہے حضرت امام حسن پاک دا. ادھی رات دا ویڑا سی حضرت امام حسن بصری کہندے خانے کعبے چ میں عبادت پہ کر رہا ہوں کوئی داڑا مار مار کے اللہ دی بارگاہ چ رو رہا ہے. نیرا سی بتیاں نہیں سن بلدیاں آواز آ رہی سی میرے کنا چ. جدوں او دعا منگ کے فارغ ہوئے نا تو میں پوچھیا حضور تسی کون ہو؟ فرمایا میرا نام حسن ابن علی ہے میرا نام حسن ابن علی ہے. انہیں آکھیا کہنے اتنی گل سن کے نا تے اینڈ کر کے پیر پھڑے. اے لفظ کتاب دے نے میری خطابت دی جلانی دی نہیں. حضرت امام حسن بصری نے امام حسن دے پیر پھڑ کے کیا حضور نبی دی آل ہو کے تے اتنا گریا نبی دی آل ہو کے اتنے آنسو. امام حسن پاک نے فرمایا یہ اس شہنشاہ کا دربار ہے جو بے نیاز ہے یہ اس شہنشاہ کا دربار ہے جو بے نیاز ہے. ساڑھے بندے 5 دن مسیطے لگاتار آ جان تے 6ویں دن روڑا پا دیں میں بہت بڑا نمازی تے جنتیاں تے جڑے جنتی نوجوانہ دے سردار نے او تے اللہ دی بارگاہ چ اتنی عاجزی کرن کی کرن اتنی عاجزی کرن. فرمایا یہ اس شہنشاہ کا دربار ہے جو بے نیاز ہے جو بے نیاز ہے. 2 روایتاں ملدیاں کہ حضرت سیدنا امام حسن پاک دی شہادت 28 سفر نو ہوئی ہے لیکن جڑی اید نالوں قوی اور مستند روایت ہے وہ ہے کہ حضرت امام حسن پاک دی شہادت 3 ربیع الاول شریف اور ایک قول دے مطابق 5 ربیع الاول شریف نو ہوئی. اور اسی اس واسطے آپ دا تذکرہ خیر کیتا کہ اگلے جمعے تو پھر اسی انشاءاللہ ربیع الاول شریف شروع کریں گے. تو میں سوچیا بھی امام حسن پاک دا ذکر کر کے تے اپنے دلہ نو جلا دئیے. جڑے جڑے حسین پاک دا تے حسن پاک دا ذکر سن کے خوش ہوئے سبحان اللہ کہہ سکتے. ایتھے ایک گل میں احباب دی نظر کرنا چاہنا. بعض بندے کسے دا کلپ سن کے کسے کمرے والی سرکار دی گل سن کے کیڑی سرکار کمرے والی سرکار معاذ اللہ ثم معاذ اللہ حضرت سیدنا امیر معاویہ رضی اللہ تعالی عنہ تے تان کر دیں. وہ کہندے نے کہ حضرت سیدنا امام حسن پاک نو زہر دوایا حضرت سیدنا امیر معاویہ نے. کی کہندے نے زہر کنے دلایا؟ حضرت سیدنا امیر معاویہ رضی اللہ تعالی عنہ نے. ان آگے گزارش یہ ہے کہ جدوں حضرت سیدنا امام حسن پاک دے ٹکڑے زہر نال آپ دے جگر مبارک دے انتڑیاں دے ٹکڑے کٹ کٹ کے نکل رہے سن
تے حضرت سیدنا امام حسین کو برداشت نہ ہویا۔ ویر ویراں دے دکھ کدوں برداشت کردے ہیں؟ عرض کی میرے آقا میرے امام بھی ہو، مینوں دسو تانوں زہر کنے دیتا ہے؟ توجہ نال سننا گل، تانوں زہر کنے دیتا ہے؟ حضرت امام حسن پاک نے فرمایا کیا آپ اس کو قتل کر دیں گے؟ بھی جہدے بارے مینوں پوچھتے ہو تسی انہوں قتل کر دیو گے؟ کیا ہاں امام پاک جن نے تانوں تکلیف دیتی ہے نا، میں تہاڈا بھائی بھی ہاں، میرے کو برداشت نہیں ہو رہا، میں انہوں قتل کر دیاں گا۔ امام حسن پاک دے جملے سن کے عقیدہ درست کرن دی ضرورت ہے۔ امام حسن پاک نے فرمایا اگر تو مجھے زہر دینے والا وہ ہے جس کے بارے میں میرا گمان ہے، توجہ کرنا جملے تے، اگر تو مجھے زہر دینے والا وہ ہے کہ جس کے بارے میں میرا گمان ہے تو اللہ بہترین انصاف کرنے والا ہے، یعنی میرا بدلہ اللہ لے گا تسی نہیں۔ اور اگر وہ نہیں ہے یعنی جدے بارے چ میرا گمان ہے اگر تو وہ ہوئی ہے تو اللہ بہتر انصاف کرنے والا ہے، بدلہ لینے والا کون ہے؟ اللہ۔ لیکن اگر وہ نہیں ہے جس کے بارے میں میرا گمان ہے تو پھر کسی بے گناہ تمہارے ہاتھ سے مارا جائے یہ حسن کو اچھا نہیں لگتا۔ خان صاحب سوال دے اتے ہوئے جدوں امام حسن نہیں دسیا، مولوی صاحب نو کمرے چ بہ کے پتہ لگ گیا بھی کیڑا سی۔ بھائی جنہاں نو زہر دتا گیا ہے وہ فرماندے نے اگر میرا گمان جس بندے تے ہے وہ یہ تے فیصلہ کون کرے گا؟ تے جے وہ نہیں تے کسے بے گناہ ہوتے میں الزام بھی تے انہوں مارنا بھی۔ تو انہوں پوچھنا چاہنا جدو امام حسن پاک نے نام نہیں دسیا تینوں رات خواب چیا کہ کوئی دس گیا سی؟ گل سمجھ آ گئی ہے کہ لنگ گئی ہے؟ لہذا جو تم کو یہ کہتا نظر آئے کہ حضرت امیر معاویہ نے معاذ اللہ ان کو زہر دلایا، کہو امام حسن کا قول دکھاؤ۔ چلو امام حسن چھڈو، امام حسین پاک تو انہوں تو بعد حسن نہ انہوں دے قول بخا دیو، لیکن اگر قول نہ دکھا سکو تو پھر کمرے چ بہ کے ٹر کرن دی ضرورت نہیں ہے۔ کیوں جی؟ کمرے چ بہ کے کتاباں وچ ہر قسم دی گل لکھی ہے، ہن ہر بندے دا دل کرے گا وہ پڑھے گا اتوں تے سنا دے گا۔ کیوں جی؟ یاد رکھ لیں تاریخ شخصیت کی آئینہ دار ہوتی ہے۔ میں سنی حنفیاں میں جدوں تاریخ لکھنا کے واسطے بیٹھاں گا میں اپنے مسلک واسطے لازمن چوک ماراں گا، لکھی پڑی گل ہے۔ بزرگاں دا مقولہ کی یہ تاریخ شخصیت کی آئینہ دار ہوتی ہے، یعنی جس بندے دا جڑے پاسے چکاؤ ہوئے گا انہیں تاریخ انہوں ادھر ہی موڑنا ہے۔ اس لیے جب امام حسن نے نہیں بتایا تو خدا نہ خواستہ آپ کسی پر الزام بولو تو صحیح کسی ہوتے تسی الزام لا سکتے؟ ہاں، اس واسطے کسی کمرے والی سرکار دی گل سن کے برکے والی سرکار دی گل سن کے اپنا ذہن کسی صحابی دے بارے چ برا رکھنا نہیں، یعنی برے الفاظ نال میرے صحابہ نو یاد نہ کرنا۔ یاد رکھ لو اہل سنت دا ایمان اور عقیدہ ہے حضور دے سارے صحابہ عادل اور سچے نے، سارے صحابہ عادل اور سچے نے۔ جی میں امام حسن سچے نے اسی طرح امام حسین سچے نے، اسی طرح حضور دے سارے صحابہ سچے نے۔ اور قیامت تک واسطے حضرت امام حسن نے سیدنا امیر معاویہ نو حکومت دے کے دسیا جس امیر معاویہ نال میری صلح ہے تسی بھی صلح رکھنا، تے جس یزید نال حسین فرماندے میری لڑائی ہے تسی بھی لڑائی رکھنا۔ یہ اہل سنت دا منہج ہے، یہ اہل سنت دا ایمان اور عقیدہ ہے کہ اسی حسن پاک دے بھی منن والے ہاں اور حسین پاک دے بھی منن والے ہاں۔
اللہ کریم سب دی حاضری قبول اور منظور فرمائے بما توفیقی الا باللہ یار زندہ صحبت باقی انشاءاللہ آئندہ تو جمعہ دا خطاب 1:25 تے شروع ہوئے گا اور 2:25 تے انشاءاللہ ختم ہویا کرے گا کیونکہ